ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا واجب الاحترام سامعین حضرات،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 15واں پارا، سورت دا نام سورہ بنی اسرائیل، پارے دا اور سورت دا تیسرا رکوع۔ معاشرے دے اندر ادب و احترام نو ملحوظ خاطر رکھنا ایک ایسا بہترین اور خوبصورت عمل ہے کہ جدی وجہ تو انسان معاشرے دے اندر معزز اور مؤدب گردانے جاندا ہے، جس طرح امتی پاباندے اپنے نبی دے احترام دا، مرید پاباندے پیر دے احترام دا، مقتدی پاباندے اپنے امام اور خطیب دے ادب دا، شاگرد پاباندے اپنے استاد دے احترام دا، چھوٹا پاباندے بڑے دے ادب دا، جوان پاباندے برے بزرگ دے احترام دا، بیوی پاباندے اپنے شوہر دے احترام دی، اور اسی طرح اولاد پاباندے اپنے والدین دے ادب و احترام دی۔ اور ابتدا دے اندر اے بات اپنے ذہن نشین فرمانا کہ شریعت اسلامیہ نے اولاد نو صرف ماں دے حقوق دا ہی پابند نہیں ٹھہرایا، بلکہ باپ دے حقوق دا بھی ذمہ دار ٹھہرایا ہے، اور پھر اے بات بیان کرن دے نال اس بات دی شرمندگی اور ہچکٹاہٹ محسوس نہیں ہونی چاہیے کہ جس طرح ماں دی خدمت کرنا ضروری ہے، اسی طرح باپ دی خدمت کرنا بھی ضروری ہے۔ جس طرح ماں دا احترام کرنا لازم و ملزوم ہے، اسی طرح باپ دا احترام کرنا بھی لازم و ملزوم ہے۔ جس طرح ماں دا ادب کرنا فرض ہے، اسی طرح باپ دا ادب کرنا بھی فرض ہے۔ جس طرح ماں دی دعا جنت دی ہوائے، اسی طرح باپ دی دعا بھی جنت دی ہوائے۔ جس طرح ماں دی رضا اندر رب دی رضا ہے، اسی طرح باپ دی رضا اندر بھی رب دی رضا ہے۔ جس طرح ماں دی ناراضگی اندر رب دی ناراضگی ہے، اسی طرح باپ دی ناراضگی اندر بھی رب دی ناراضگی ہے۔ جس طرح ماں تو بغیر دنیا اندھیر ہے، اسی طرح باپ تو بغیر بھی دنیا اندھیر ہے۔
جس طرح ماں دی اجازت تو بغیر جہاد کرنا جائز نہیں، اس طرح باپ دی اجازت تو بغیر بھی جہاد کرنا جائز نہیں۔ اور اج دے اس خطبہ جمعہ دے اندر میں باپ دی شان، باپ دی عظمت اور باپ دے ادب و احترام دے حوالے نال گفتگو کرن دی کوشش کرانگا۔ دعا فرماؤ کہ جنہ دے باپ دنیا تو جا چکے نے، اللہ اونا دیاں قبرانو بہشت بری بنائے، اور جنہ دے باپ زندہ نے اللہ اپنی رحمت دے نال اونا نو صحت و عافیت، ایمان والی اور نیکی والی لمبی تو لمبی زندگی عطا فرمائے۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، اگر موجودہ معاشرے دے اندر والدین دے حقوق دے بارے، اولاد دے رویے دا تحقیقی جائزہ لیا جائے تو اولاد دا خصوصاً باپ دے حوالے دے نال معاملہ بڑا سنگین نظر آؤندا ہے۔ اور جاؤ معاشرے دے اندر مشاہدہ کر کے ویکھ لو، اکثر اوقات یہی ویکھن دے اندر آ رہے آئے کہ اگر کوئی مقرر تقریر کردا ہے تو ماں دی عظمت دے عنوان تے کوئی خطیب اپنی خطابت دے جوہر دکھاندا ہے تو ماں دی عظمت دے عنوان تے کوئی شاعر شاعری کردا ہے تو ماں دی عظمت دے عنوان تے کوئی مصنف قلم اٹھاندا ہے تو ماں دی عظمت دے عنوان تے کوئی پینٹر خطاطی کردا ہے تو ماں دی عظمت دے عنوان تے، اور اس تو ہٹ کے اگر کوئی بس یا ٹرک خریددا ہے تو بڑا سارا لکھوا دیندا ہے ماواں ٹھنڈیاں چھاواں۔ کوئی چاند گاڑی یا رکشہ خریددا ہے تو بڑے شوق دے نال تحریر کرواندا ہے ماں دی دعا جنت دی ہوا۔ کوئی موٹر سائیکل یا اس تو علاوہ اور کوئی چیز خریددا ہے، موٹر سائیکل خریددا ہے تو بڑے ذوق نال او دی ہیڈ لائٹ تے لکھوا دیندا ہے ماں تجھے سلام۔ کوئی کیری ڈبہ یا ٹوڈی گڈی خریددا ہے تو بڑی خوشی دے نال لکھواندا ہے یہ جو کچھ بھی مجھے ملا ہے ماں کی دعا سے ملا ہے۔ ان سوال پیدا ہوندا ہے کہ ساریاں محبتاں، الفتاں، عقیدتاں کیا باپ واسطے ماں واسطے ہی رہ گئیاں نے؟ باپ دی کوئی ویلیو، وقت اور حیثیت نہیں، مگر اس سوال دا جواب فرمان خدا چو اور فرمان مصطفیٰ چو ملدا ہے کہ لوگوں صرف ماں دی خدمت اور تابعداری ہی ذریعہ نجات اور باعث اجر و ثواب نہیں، بلکہ باپ دی خدمت بھی دنیا آخرت دی کامیابی اور کامرانی دا ذریعہ اور سبب ہے۔ اور ہمیشہ واسطے یہ بات اپنے ذہن نشین فرما لو کہ باپ دا ادب کرنا، باپ دا احترام کرنا، باپ نو شفقت برے انداز دے نال بولانا، اے کوئی عام اور معمولی لوگاں دا سیوا نہیں، بلکہ باپ دی عزت و احترام کرنا اے تو اللہ ذوالجلال والاکرام دے برگزیدہ نبیاں اور اللہ دے برگزیدہ رسولاں دی عادت اور نبیاں دا سیوا ہے۔ اب ویکھو نا جناب ابراہیم علیہ السلام اپنے کافر اور مشرک باپ دے سامنے ایک بیٹے دی حیثیت دے نال کھڑے نے تے بڑے پیارے انداز دے نال اپنے باپ دا ادب اور احترام کر رہے نے۔ تو باپ اور بیٹے دے مکالمے نو رب العالمین نے اپنے قرآن دے اندر بیان فرمایا۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا بڑے پیار تے بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریات امام الحرمین سید الثقلین
الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو آپ نے ذہن نشین فرمانا. اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں پیارے خلیل علیہ السلام اپنے باپ دے سامنے کھڑے نے تے آندے کی نے. اللہ ذوالجلال فرمان دے نے یا آباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا. جناب ابراہیم علیہ السلام آپ نے کافر تے مشرک باپ دے سامنے کھڑے نے تے آندے کی نے یا آباتی اے میرے ابو جان. اے نہیں آکھیا ابو جی ابا جان بلکہ بڑے پیارے انداز دے نال بڑے نرم لہجے دے نال فرمان دے نے یا آباتی اے میرے ابا جان لما تعبد ما لا یسمع ولا یبصر. اے میرے ابو جان اج نہ چیزاں دی تسی عبادت تے پوجا کر دے ہو اے چیزاں نہ کسے نو نفع دے سکدیاں نے نہ ہی کسے نو نقصان دے سکدیاں نے. یا آباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر. اے میرے ابو جان کہ اونا چیزاں دی عبادت کر دے ہو کہ جیڑیاں چیزاں نہ اپنے کناں تو سن سکدیاں نے اور نہ ہی اپنیاں اکھاں تو ویکھ سکدیاں نے. ولا یغنی عنک شیئا. اے بتاں دیاں مورتیاں نہ کسے نو نفع پہنچا سکدیاں نے اور نہ ہی نقصان پہنچا سکدیاں نے. یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک. اے میرے ابو جان جیڑا نبوت والا علم میرے کول آ گیا ہے او نبوت والا علم تو اڈے کول نہیں آیا. فتبعنی اہدک صراطا سویا. اے میرے ابو جان میری پیروی اختیار کر لو گے تے سیدھے رستے تے آ جاؤ گے. یا ابتی لا تعبد الشیطان. اے میرے ابو جان شیطان دی عبادت نہ کرے آجے. ان الشیطان کان للرحمن عصیا. اے میرے ابو جان شیطان تے ہے ہی رحمان دا دشمن. یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن. اے میرے ابو جان منو ڈر لگدا ہے پیا تسی کتے اللہ دے عذاب دی گرفت اندر نہ آ جاؤ. فتکون للشیطان ولیا. اے میرے ابو جان کتے شیطان دے ساتھی نہ بن جایا جے. یعنی جناب ابراہیم علیہ السلام گل گل دے نال باپ نو ابو جان ابا جان کہہ کے بلا رہے نے تے ہن باپ اپنے بیٹے دیاں گلاں دا جواب دے لگا ہے تے آندا کیے اراغب انت عن آلہتی یا ابراہیم. اوے ابراہیم کنج دیاں گلاں پیا کرنا ہے آپ بتاں دیاں مورتیاں تو کہہ رہے ہیں کچھ نہیں کر سکدیاں. اے ابراہیم گل سن لے. اراغب انت عن آلہتی یا ابراہیم. اے ابراہیم تو تے میرے معبوداں دی توہین کر رہا ہے تو میرے معبوداں دی بےزتی کر رہا ہے تے گل سن لے.
اگر تو میرے معبوداں دی توہین کرن تو باز نہ آیا، اگر تو میرے معبوداں دی بے عزتی تو باز نہ آیا، لا الا تنتہی لا ارجمنک واہجرنی ملیا۔ ابراہیم میں تینوں مار مار کے پتھر تے رجم کر دیاں گا اور تینوں گھروں بھی کٹ دیاں گا۔ ہن پیارے خلیل علیہ السلام اپنے باپ دیاں کوڑیاں کو سہلیاں گلاں سن کے متھے وٹ نہیں باندے، متھے تے اوڑیاں نہیں باندے، باپ دے غصے والیاں گلاں نو سن کے غصے دے نال جواب نہیں دیندے، بلکہ پیارے خلیل علیہ السلام بڑے شفقت بڑے انداز دے نال فرماندے نے، اے میرے ابو جان تسی میریاں گلاں دا جواب غصے دے نال دے رہے ہو، میریاں گلاں دا جواب تلخ انداز دے نال دے رہے ہو، لیکن ابو جان میں تو اڈیاں غصے والیاں گلاں دا جواب غصے نال نہیں دیاں گا، بلکہ میں ایک کوئی گل آکھاں گا، سلام علیک سلام علیک۔ ابو جان تو اڈے تے میرا سلام ہووے، میرے بھائی جناب ابراہیم علیہ السلام دے طرز عمل چوں طرز بیان چوں پتہ اے چل رہا ہے کہ باپ جیڑی مرضی کیفیت حالت دے اندر ہووے، کسے بھی حالت دے اندر بولو باپ دی بے عزتی کرنی جائز، باپ دی بے عزتی کرنی جائز نہیں جے۔ اے جناب ابراہیم علیہ السلام نے ادھر پیارے یوسف علیہ السلام بیٹے دی حیثیت دے نال اپنے باپ یعقوب علیہ السلام دے سامنے کھڑے نے، تے اے بھی اپنی زبان تو آندے نے، یا آباتی اے میرے ابو جان، انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ جناب ابراہیم علیہ السلام دی نسل دے وچوں پیارے یوسف علیہ السلام رب العالمین نے نبی بنایا ہے، تے جناب یوسف علیہ السلام بے حیثیت ایک بیٹا اپنے باپ دے سامنے کھڑے نے، تے اے بھی کہہ رہے نے، یا آباتی اے میرے ابو جان۔ ادھر جناب اسماعیل علیہ السلام بیٹے دی حیثیت دے نال باپ ابراہیم علیہ السلام دے سامنے کھڑے نے، تے اے بھی کہہ رہے نے، یا آباتی اے میرے ابو جان۔ یعنی قرآن دے اسلوب بیان چو پتہ اے چلدا ہے کہ باپ دا ادب و احترام کرنا، باپ دا جناب احترام نو ملحوظ خاطر رکھنا، اے کوئی عام لوگاں دا شیوا نہیں، بلکہ باپ نو شفقت برے انداز دے نال محبت دے نال باپ نو بلانا، اے تو اللہ ذوالجلال والاکرام دے جلیل القدر نبیان دا شیوا تے نبیان دی عادت ہے۔ اور اللہ دے قرآن دے وچوں اے بھی بات واضح طور تے سانو نظر آ رہی ہے کہ جیڑیاں اولادہ باپ دا ادب کر دیا نے، دنیا تے رہ کے باپ دا احترام کر دیا نے، اگو پھر رب العالمین اونا نو اولادہ بھی معدبی عطا فرمان دینے۔ اب ایکھو نا جناب ابراہیم علیہ السلام نے بیٹا بن کے اپنے کافر تے مشرک باپ دا ادب تے احترام کیتا ہے، تے رب نے اس احترام تے ادب دا صلہ اے عطا کر دیتا ہے کہ آج جناب ابراہیم علیہ السلام کئی سال گزر گئے نے، تے آج جناب ایک باپ دی حیثیت دے نال بیٹے دے سامنے نے، تے آ کے
کے آندے کی نے آندے نے اے میرے پیارے اسماعیل انی ازباہو کا فانظر ماذا ترا، اے میرے اسماعیل میں رات و خواب دے اندر ویکھے آئے کہ میں تینوں اللہ دے رستے دے اندر اپنے ہاتھاں دے نال ذبح کر رہا ہاں۔ تے ہوندا ہاں کوئی ساڈے معاشرے دا نوجوان ابو جی کن دیاں گلاں پہ کر دیو، اے نہیں تہاڈی عمر ہو گئی ہے تے ایہو جی عمر دے اندر انج دے خواب آندے نے۔ بھلا کدی کسے باپ نے بھی بیٹے نو ذبح کیتا ہے؟ نا نا نا، بلکہ جناب اسماعیل علیہ السلام نے اپنے باپ دی اس گل نو سن کے کوئی عذر پیش نہیں کیتا، کوئی بہانہ جناب نہیں ڈھونڈیا، بلکہ جناب اسماعیل علیہ السلام اپنے باپ نو آندے نے یا اباتی، اے میرے ابو جان افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اے میرے ابو جان جیڑا توانو خواب آیا ہے انہوں حقیقت دے اندر تبدیل کر دیو، ان قریب تسی منو صبر کرنے والے اندے وچوں پاؤ گے۔ اس واسطے میرے بھائی اج باپ دا ادب کر لیں گا تے کل نو اپنیاں اولاداں دے کولوں کروا لیں گا۔ اور صرف ماں دی دعائی جنت دی ہوا نہیں، آج اسی آنے ہیں نا لو جی ماں دی دعا جنت دی ہوا، لیکن جناب سانو کسی سبق دیتا ہی نہیں کہ اللہ دے بندیاں صرف ماں دی دعائی جنت دی ہوا نہیں ہوندی بلکہ باپ دی دعا بھی جنت دی ہوا ہوندی ہے۔ اے میں نہیں کہہ رہا، خود میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریات امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے اپنی زبان نبوت جو ارشاد فرمایا ہے، جامع ترمذی دی حدیث ہے اور اس حدیث دے راوی حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کہ جڑے سن 59 ہجری دے اندر مدینہ طیبہ دی سرزمین تو رحلت فرما گئے، حضور علیہ السلام دی وفات دے بعد 48 سال تک دنیا تے زندہ رہے نے، 78 سال دی عمر اندر اینا وفات پائی ہے، اور آپ علیہ السلام دیا 5575 احادیث دے راوی نے بیان کر دینے کہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو اعلان فرمایا۔ آپ فرماندے نے 3 قسم دے ایسے بندے نے کہ جنہ دی دعانو رب العالمین بڑی جلدی دے نال قبول فرماندے نے۔ او 3 بندے کیڑے نے؟ آپ فرماندے نے دعوت المسافر، مسافر آدمی حالت سفر دے اندر دعا کرنے والا، اللہ مسافر بندے دی دعا نو بڑی جلدی دے نال قبول فرماندے نے۔ وَدَعْوَةُ الْمَظْلُومِ، دوسرا او بندہ جیڑا ظلم و ستم دا شکار ہو گیا ہے، ظلم دی چکی دے اندر پیسے آ گیا ہے، میرے آقا فرماندے نے ایسے مظلوم بندے دی دعا نو بھی اللہ ضرور قبول فرماندے نے۔ وَدَعْوَةُ الْوَالِدُ عَلَى والدی، اور تیسرا او باپ او والد جیڑا اپنی اولاد واسطے جیڑی بھی رب کو لو جائز دعا کردہ ہے، اللہ اس باپ دی دعا نو ضرور قبول فرما لیندے نے۔ اس واسطے میرے بھائی پتہ اے چلیا صرف ماں دی دعائی جنت دی ہوا نہیں ہے بلکہ باپ دی دعا بھی جنت دی ہوا ہے، اور جس طرح ماں دی دعا دینا
नाल रब्बुल आलमीन दुनिया दे अंदर औलादां नूं इज्जतां अता फरमा देंदे ने। इसे तरह बाप दी दुआ दे नाल भी रब्बुल आलमीन दुनिया दे अंदर औलादां नूं इज्जतां अता फरमा देंदे ने। साडी जमात दे बड़े मशहूर व मारूफ खतीब शेरे पंजाब हजरत मौलाना मुहम्मद हुसैन शेरे पंजाब हजरत मौलाना मंजूर अहमद साहब अपनी तकरीर दे अंदर एक वाकया सुनाते ने कि एक दिन ना मैं जहाज दे अंदर शेखुल कुरान हजरत मौलाना मुहम्मद हुसैन शेखोपुरी मुहब्बत ना कहो रहमतुल्लाह अलैह आंदे उन्हां दे नाल ना मैं सफ़र कर रहा सा ते दौराने सफ़र मैं उन्हां दे कोलों एक सवाल कीता, गल पूछी कि शेख साहब अल्लाह ने तुहानू दुनिया दे अंदर बड़ा मुकाम और बड़ा मर्तबा अता फरमाया है, इहदी वजह की है? हर बंदा ही तुहाडी इज्जत करदा है। ते शेखुल कुरान फरमांदे ने बेटा मंजूर आ जिहड़ी तू मेरे कोलों गल पूछी है अज तो पहला ये गल किसे नू मैं नहीं दसी, लेकिन अगर तू हालत सफ़र दे अंदर मेरे कोलों पूछ लईए ते बेटा मंजूर सुन लै, अज जिन्नी भी अल्लाह ने मैनू इज्जत अता की है इहदे अंदर मुहम्मद हुसैन दा कोई भी इहदे अंदर मेरी वडियाई नहीं, कोई इहदे अंदर मेरी मेहनत नहीं। अज जिन्नियां भी मैनू इज्जतां मिलियां ने बेटा मंजूर सिर्फ बाप दियां दुआवां और मेहनतां दी वजह तो मिलियां ने। मेरे शेखुल कुरान फरमांदे ने मेरे वालिद मोहतरम नू गैंठिए दा मर्ज सी, अपने कदमां दे नाल चल फिर नहीं सी सकदे। मैं अपने घर तो काफ़ी दूर दूसरे गांव दे अंदर पिंड दे अंदर जुमा पढ़ाने वास्ते जाया करदा सा। मैं कल्ला अपने बाप तो बगैर जुमा पढ़ाने वास्ते नहीं सी जांदा, बल्कि अपने बाप नू भी अपने नाल अपने कंधियां ते उठा के जाना सा। मैं अपने बाप दी इसे तरह खिदमत करदा रहा। हर 8 दिन बाद ना अपने बाप नू मैं कंधियां ते उठाना ते मस्जिद दे अंदर जुमा पढ़ाने वास्ते ले जाना ते जुमा पढ़ा के फिर अपने कंधियां ते उठा के बाप नू घर दे अंदर ले आउना। काफ़ी देर इसे तरह सिलसिला जारी रहा। एक दिन ना मेरी मस्जिद दी इंतजामिया नू ना मेरी कोई हालत ते तरस आ गया ते आपस दे अंदर आंदे ने वेखो यार साडे खतीब साहब इन्नी कोशिश दे नाल इन्नी मुशक्कत दे नाल बाप नू कंधियां ते उठा के लिआंदे ने साडे खतीब साहब ने, लिहाजा सानू कोई उन्हां दी मुश्किल दे अंदर आसानी पैदा करनी चाहिए। फरमांदे ने कि मेरी मस्जिद दी इंतजामिया ने उस वक्त दे अंदर ना मैनू एक बाईसाइकिल खरीद के ला देती। फरमांदे ने लो शेखुल कुरान जी साडे वल्लों तोहफा कबूल कर लो, बाप नू तुसी कंधियां ते उठा के लिआंदे हो ते साडे कोलों तुहाडी ये मुशक्कत वेखी नहीं सी गई, लिहाजा असी सोचिया कि तुहानू कोई सहूलत फराहम कर दईए, इहदे ते आप भी सवार हो के आया करो। अपने बाप नू कंधियां ते उठान दी बजाय साइकिल ते बैठा के ले आया करो। शेखुल कुरान फरमांदे ने बेटा मंजूर मैं हुण अपने बाप नू कंधियां ते उठान दी बजाय साइकिल ते सवार करके लैके आउंदा जांदा रहना वा, लेकिन बेटा मंजूर अल्लाह दी कसम है जेड़ा सुकून ते जेड़ा सुरूर बाप नू कंधियां ते चुक के मैनू आउंदा सी ओ सुरूर ते आराम मैनू साइकिल ते भी मुहैया नहीं सी आउंदा। चंद जुमियां दे बाद मैं अपनी इंतजामिया नू ये साइकिल वापस दे देता, लो जी अपनी चीज संभाल लो, मैं अपने बाप दी पहले जैसी खिदमत करनी चाहना वा। शेखुल कुरान फरमांदे ने मैं उसे तरह फिर अपने बाप नू कंधियां ते उठा के घरों मस्जिद दे अंदर मस्जिद जो घर दे अंदर लैके आउंदा, इसे तरह मैं अपने बाप दी खिदमत कर रहा वा। एक दिन मैं वेखिया कि घर दे वेड़े दे अंदर चार पाई ते मेरे बुजुर्ग बैठे होए ने, अपने कमजोर जे हाथ आसमानां दी तरफे बुलंद कर ले ने
اکھاں دے وچوں آنسو نکال کے رب دے حضور دعا کر دینے، اے عرشاں والیا میرا محمد حسین میرا محمد حسین میریاں بڑیاں خدمتاں کردا ہے، اللہ میرا بیٹا محمد حسین میرا بڑا ہی خیال رکھدا ہے، اللہ میں اے دے تے زمین تے راضی ہاں، تو عرش بری تے اے دے تے خوش ہو جا، اور اللہ میرا بیٹا مینوں کندھیاں تے اٹھائی پھردا ہے، اللہ میرے بیٹے نو اینیاں عزتاں عطا فرما دے کہ لوگ اینو اپنے ہتھاں دیاں تلیاں تے چکن تے مجبور ہو جان، میرے بھائی اللہ دی قسم ہے، پھر اپنے شیخ القرآن دی عزت کر دے سن، شیخ القرآن دی بغانے میں قرآن و حدیث والا واسطے تبلیغ سن لیندے سن تے عزت کرن تے مجبور ہو جاندے سن، میرے بھائی پتہ اے چلیا صرف ماں دی دعا دی وجہ تو ہی اللہ دنیا دے اندر اولاداں نو عزتاں نہیں عطا فرماندے، بلکہ باپ دی دعا دی وجہ تو بھی اللہ دنیا دے اندر اور آخرت دے اندر انشاءاللہ عزتاں عطا فرمان گے۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا باپ دی عظمت نو اپنے ذہن نشین فرما لو، جس طرح ماں دی ناراضگی اندر عرش والے رب دی ناراضگی ہے، اسی طرح باپ دی ناراضگی دے اندر بھی عرش والے پروردگار دی ناراضگی ہے۔ سنن ترمذی دے اندر صحیح ابن حبان دی حدیث ہے، اور اس حدیث دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما، اس حدیث دے راوی نے کہ جیڑے سن 63 ہجری دے اندر مکہ یا طائف دی سرزمین تو رحلت فرما گئے، حضور علیہ السلام دی وفات دے بعد 52 سال تک دنیا تے زندہ رہے نے، اور پیغمبر علیہ السلام دیا 700 احادیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا، آپ فرماندے نے رضا ربی فی رضا الوالد و سخط ربی فی سخط الوالد، میرے آقا فرماندے نے جس بدبخت او دا باپ زمین تے ناراض ہے، او دے تے عرش والا رب بھی ناراض ہے، اور جس خوش نصیب تے او دا باپ راضی ہے، او دے تے عرش والا رب بھی راضی ہے۔ ویرا پھر کہنا پئے گا باپ راضی تے رب راضی ہے، باپ ناراض تے عرش والا رب بھی ناراض ہے، پتہ ہے چلیا صرف ماں دی ناراضگی اندر ہی رب دی ناراضگی نہیں ہے، بلکہ باپ دی ناراضگی دے اندر بھی عرش والے رب دی ناراضگی ہے۔ اور نوجوانہ کدی اپنے ذہن دے اندر سوچیا تے کرنا کس انداز دے نال تیرے باپ نے تیریاں پرورشاں اور تیری دیکھ بھال کیتی ہے، اور اپنی زندگی دے اندر کدی بھی اپنیاں دولتاں نہ سمجھے، باپ دی موجودگی دے اندر کدی بھی اپنے پیسے نہ سمجھے، بلکہ اے سمجھے اللہ تو اج مینوں جو بھی کچھ عطا کیتا ہے اے دے اندر میرا کوئی اے دے اندر اللہ کوئی بھی معاملہ نہیں ہے، اللہ جو بھی تو مینوں عطا کیتا ہے اے دے اندر میرے باپ دیاں دعاواں تے محنتاں دا ہی نتیجہ ہے۔ آیا نہ میرے مصطفیٰ دے کول ایک آن والا سنن بہکی دی روایت ہے، اور اس حدیث دے راوی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے سن 74 ہجری دے اندر مدینہ طیبہ دی سرزمین تو رحلت فرما گئے، پیغمبر علیہ السلام دی وفات دے بعد 63 سال تک دنیا تے زندہ رہے نے، 90 سال دی عمر دے اندر فوت ہوئے نے، حضور علیہ السلام دیاں 1540 احادیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام دے کول ایک نوجوان آیا، آ کے آندہ اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی ویکھو نا سارا دن محنتاں میں کردہ رہنا وا، مشقتاں مزدوریاں میں کردہ رہنا وا، لیکن اللہ
دے نبی جی میرے کمائے ہوئے مال تے میرا باپ قبضہ جمانا چاہتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے نوجوانہ جا ذرا اپنے باپ نو میرے کول بلا کے لے آ. بیٹا جلدی دے نال اپنے باپ نو بلا کے لے آندا ہے. باپ میرے نبی دی خدمت اقدس دے اندر حاضر ہویا. میرے آقا فرماندے نے اوے اللہ والے آ تیرا بیٹا تیریاں شکایتاں میرے کو لے کے آیا ہے کہ سونیا کمانا میں لیکن میرے کمائے ہوئے مال تے میرا باپ قبضہ جمانا چاہتا ہے. میرے نبی نے اینی گل کیتی ہے فوراً جناب جبریل علیہ السلام آ جاندے نے فرماندے نے محبوب سونے آ جڑا بزرگ تو آڈے کول بیٹھا ہے اینو ذرا اے تے گل پوچھو ہاں کہ اے جدو تو آڈا پیغام سن کے تو آڈے وال آ رہے آسی اے اپنے جی دے اندر اپنے دل دے اندر کیڑے اشعار پڑھ رہے آسی اور اونا اشعار دی آواز اے دے کنہ تک نہیں سی آ رہی اے اپنے دل دے اندر ہی کچھ کہہ رہے آسی. میرے آقا علیہ السلام فرماندے نے اوے اللہ والے جدو تو میرے وال آ رہے آسیں رستے دے اندر اپنے دل دے اندر کیڑیاں گلاں پیا کر رہے آسیں اپنے دل دے اندر کیڑے اشعار بول رہے آسیں اور اونا اشعار دا مفہوم اپنے ذہن نشین فرما لو. بزرگ صحابی فرماندے نے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی جدو میرے بیٹے نے تو آڈا پیغام میرے تک پہنچایا میں او دو ہی محسوس کر لیا سی کہ جس طرح میریاں شکایتاں نبی کریم علیہ السلام نو لگ گئیاں نے. اے اللہ دے نبی جی نالے میں تو آڈے وال آ رہے آساں نالے میں اپنے دل دے اندر کہہ رہے آساں اے اللہ دے نبی جی آ میرا بیٹا جیڑا تو آڈے کل میریاں شکایتاں لے کے آیا ہے اے جدو دنیا تے آیا سی اے دے دنیا تے آن دے نال منوں بڑے ہی چاہ چڑے سونیا اے دے دنیا تے آن دے نال میں خوشی دے نال پھولیا نہیں سی سماریا. محبوب سونیا جدو اے دنیا تے آیا منوں اے دے دنیا تے آن دے بڑے ہی چاہ چڑے سن. اللہ دے نبی جی بچپن دے اندر اینو ایک دفعہ بخار ہو گیا اے دے بخار نے میرے دل نو خوف زدہ کر دیتا. خوف زدہ حالت دے اندر میں مبتلا ہو گیا. اے اللہ دے نبی جی اے دے بخار نے منو اینا غم زدہ کر دیتا کہ میں ساری رات ہی اے دے سرحانے بے کے رات گزار دینا سا. اے اللہ دے نبی جی اے دے بخار نے منو اینا غم زدہ کر دیتا کہ سونے منو خطرہ لاحق ہو گیا کہ تے اے دے بخار دے نال اے دا اے ہوئی بخار مرض الموت نہ بن جائے. اللہ نے میرے بیٹے نو ایک دن آیا تے صحت تے تندرستی عطا فرما دیتی. اے اللہ دے نبی جی پھر میرا بیٹا جس طرح جوان ہوندا گیا میں اپنے بیٹے دے متعلق اپنے دل دے اندر خواہشات پیدا کردا گیا. سونیا محبوبہ میں اپنے دل دے اندر سوچے آئے سی کہ میرا بیٹا جوان ہوئے گا میں بے کے آرام دے نال کھاواں گا میرا بیٹا کما کے لے آئے گا اور اپنی کمائی میرے ہاتھ تے لے آ کے رکھے گا. لیکن محبوب سونیا ویکھو نا ساری زندگی تے میں انہوں پالدا رہا واں اے دی دیکھ بھال کردا رہا واں. سونیا اے دی دیکھ بھال کر دیا میریاں طاقتاں ختم ہو گئیاں میریاں طاقتاں دے اندر کمزوری آ گئی. سونیا اے دیاں پرورشاں کر دیا میرے بالاں دے اندر سفیدی لاحق ہو گئی. اے اللہ دے نبی جی آج جوان ہویا ہے منو کھلان دا ویلا آیا ہے تے سونیا تو آڈے کل شکایتاں لے کے آگے آئے. میرے پاک پیغمبر علیہ السلام نالے اس بزرگ دیاں گلاں نو سن دے جا رہے نے نالے میرے نبی ہائی مار کے رون لگ پیندے نے. روندے میرے نبی اس نوجوان دے گریبان تو سختی دے نال پکڑ لیندے نے چنگی
طرح میرے نبی چنجوڑ کے اپنے قریب کر دینے اور غصے دے اندر فرمان دینے اوے باپ دیاں شکایتاں لے کے میرے کول آن والے یاد رکھی جس طرح تو اپنے باپ دا بیٹا ہے اسی طرح تیرا کمایا ہویا مال تیرا نہیں بلکہ او بھی تیرے باپ دا ہی ہے جس طرح تو اپنے باپ دی اولاد ہے اسی طرح تیرا مال جیڑا تیرا نہیں بلکہ تیرے باپ دا ہے اس واسطے نوجوان آج بھی اگر باپ دی موجودگی دے اندر اللہ نے تینوں دولتاں عطا فرما دیتے یانے اونا دولتاں نو اپنیاں دولتاں تصور نہ کریں بلکہ اے ہی سمجھی کہ اللہ نے جو بھی کچھ منو عطا کیتا ہے اے دے اندر میرے باپ دیا محنتاں تے دعاواں دا ہی نتیجہ ہے لیکن جناب آج ساڑی کم عقلی اور کم ظرفی دا عالم اے وے کہ آج اسی ماں ہی جناب کر دے رہنے ہیں اے جی میری ماں میری جنت ماں ٹھنڈیاں چھاواں ماں کی دعا جنت کی ہوا ماں تجھے سلام اینو نمی گڈی مل گئی ہے تے جناب انہیں پیچھے بڑا سارا لکھوا دیتا ہے یہ جو کچھ بھی مجھے ملا ہے ماں کی دعا سے ملا ہے اور یار میں تیریاں ساریاں گلہ ماننا ماں میں ماننا ماں دی دعا جنت دی ہوا ہے میں ماننا ماں ایک بہشت برین دا بوٹا ہے میں ویرا ماننا ماں ایک عظیم ہستی ہے میں ماننا ماں قدرت دا ایک انمول شاہکار ہے میں ماننا ماں دے گستاخ دے جنت حرام ہے میں ماننا ماں دے پیران دے تھلے جنت ہے میں ماننا ماں دے پیران دی خاک اولاد دیاں اکھاں دا سرما ہے میں ماننا ماں ٹھنڈیاں چھاواں نے میں ماننا ماں دی عظمت انہوں سلام ہے ویرا میں تے ماننا ماں دا باپ نالو 3 گنا رتبہ تے مقام زیادہ ہے میں ماننا جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ چھا نہیں ہوندی پتر پاویں جان بھی منگے ماواں دے کولو نہ نہیں ہوندی جب تک ماں ولو ہاں نہ ہووے رب ولو بھی ہاں نہیں ہوندی ماں راضی تے رب راضی ماں ناراض تے رب ناراض جن نے ماں نو ستایا انہیں سکھ کدی نہیں پایا اور یارے تیریاں ساریاں گلاں ایک پاسے حقیقت تے مبنی نے لیکن اینا ساریاں گلاں دے مقابلے دے اندر تیرے واسطے صرف ایک کوئی بات کافی ہے کہ تو اپنے ایک باپ دا بیٹا ہے تو کلر آبادی دیاں گلیاں بازاراں چو گزردہ ہوئے لوگاں نے کدی اے نہیں آکھیا او ویکھو فلاں ماں دا بیٹا آ رہا ہے فلاں ماں دا پتر جا رہا ہے بلکہ لوگ آندے نے او ویکھو فلاں باپ دا بیٹا آ رہا ہے فلاں باپ دا بیٹا جا رہا ہے خدا نہ کرے 1000 بار نہ کرے اگر تو ماں دی چولی دے اندر باپ تو بغیر آ جاندہ ماں دی گود دے اندر باپ تو بغیر جنم لیندہ معاشرے دے اندر نہ تیری عزت رہندی نہ تیری ماں دی عزت رہندی لوگ تینوں بھی گندہ گردان دے تیری ماں نوں بھی گالیاں دین دے اور شکر کر اس رب دا کہ جس رب نے تینوں باپ جیسی عظیم دولت عطا فرمائی ہے کہ ہوں کہ تیرے نسب دی پاکیزگی تیرا باپ تیرے نسب دی صفائی تیرا باپ تیری عزت و وقار تیرا باپ تیری شناخت تیرا باپ تیری پہچان تیرا باپ اور احسان فراموشا آج جوان ہوئے ہیں تے ٹکے ٹکے دیاں گلاں پیا کرنا ہے اے جی ساری زندگی تے اسی کرائے دے مکانہ دے اندر ہی نکال دیتی ہے ککھاں دی کلی دے اندر ہی دے اسی رہ ساں اے تے میں جوان ہویا ماں اے نیاں کوٹھیاں کاراں تے مربیاں دا مالک بن گیا ماں اور بے نصیبہ او ویلا تینوں بھول گیا ہے کہ جدوں تیرا باپ تینوں پالن واسطے لوگاں دیاں ملازمتاں کردہ سی تیرا باپ تینوں پالن واسطے لوگاں دیاں چڑکاں برداشت کردہ سی تینوں پالن واسطے سر تے دابڑا اٹھا کے محنتاں مزدوریاں اور مشقتاں برداشت کردہ سی تیری دیکھ بھال کرنے واسطے سارا دن گرمی اور سردی برداشت کردہ سی تیری تعلیم و تربیت واسطے مزدوراں والے جناب اڈے تے جا کے لوگاں دے ترلے کردہ سی اور یار منو 100-200 روپیہ مزدوری وچوں گھٹ دے آجے لیکن منو کم دے دیو میں اپنے پتر دی فیس ادا کرنی ہے لیکن آج تو جوان ہو
ہویا ہے تے نال ہی متھے تے اکھاں رکھ لئیاں نے کہ تے باپ دی دیکھ بھال نہ کرنی پہ جائے. مگر کدی قرآن دے الفاظ تے بھی تے غور کرنا. قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا. لوگو اپنے باپ دے نال اور ماں دے نال. اور قرآن دے اس الفاظ نو ان الفاظ نو اگر غور دے نال ویکھیا جائے تو رب العالمین سب تو پہلا باپ دا تذکرہ فرما رہے نے وَبِالْوَالِدِ. اور یانون تو جا کے ماں دا جناب پتا چلتا پیا کہ ماں دے بارے بھی رب العالمین نے فرمایا ہے کہ لوگوں اپنے باپ دی اور اپنی ماں دی خدمت کرنی ہے, احسان کرنا ہے. اور اللہ ذوالجلال دی قسم ہے جس طرح ماں جیسی عظیم دولت, ماں جیسی عظیم نعمت دنیا تو ٹر جائے تے دوبارہ نہیں ملتی, اسی طرح باپ جیسی دولت بھی دنیا تو چلی جائے بولو مڑ کے مل دیئے نہیں جے مل دیئے. اور باپ دا دنیا تو رحلت کر جانا کوئی معمولی بات نہیں نا. اور میں تے انج کمانگا باپ دنیا تو ٹر جائے تے اولاد دی کنڈ خالی ہو جاندی ہے. باپ دنیا تو چلا جائے تے اولاداں دے حوصلے پست ہو جاندے نے. باپ دنیا تو ٹر جائے تے اولاد ککھاں دے نالوں بھی ہولی ہو جاندی ہے. باپ مر جائے تے اولاداں در در تے ٹھوکراں کھان تے مجبور ہو جاندیاں نے. آواز مارنی نہیں کسے باپ وانگو, پتر کہہ کے کسے گل لاونا نہیں. اوے آواز مارنی نہیں کسے باپ وانگو, پتر کہہ کے کسے گل لاونا نہیں. لکھاں درد ونڈانگے یار بیلی, کروڑاں درد ونڈانگے یار بیلی, وانگ باپ کسے درد ونڈاونا نہیں. کروڑاں خیر خواہ ہونگے جہان اندر, ارباں خیر خواہ ہونگے جہان اندر, پر باپ وانگ کسے درد ونڈاونا نہیں. کروڑا خیر خواہ ہونگے جہان اندر, پر باپ وانگ کسے سمجھاونا نہیں. خدمت رج کے باپ دی کر پترا, خدمت باپ دی کر, خدمت رج کے باپ دی کر پترا, اس نعمت مڑ پھر آمنا نہیں. اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا. لوگو اپنے باپ دی اور اپنی امی جی دی خدمت کر دیا, اپنی زندگی گزارنی ہے. اور اے بات حقیقت مبنی ہو ہی نہیں سکتی کہ ایک اولاد اپنے باپ دا ادب, باپ دا احترام نہ کرے اور اوہی اولاد اگو اپنی اولاد دے کولوں اے امید رکھے کہ کل نو میری اولاد جیڑی ہے بڑھاپے دے اندر میرا خیال رکھے گی. بولو انج ہو سکدا, اچھی بولو ہو سکدا نہیں ہو سکدا. اور سیانے لوگ آندے نے نا جو کریں گا اوہی پریں گا, جو بیجیں گا اوہی وڈیں گا. مکتبہ دارالسلام دی ایک کتاب ہے بر الوالدین, اردو دی اندر بھی وہ ترجمہ ہو چکے ہے. اس کتاب دے اندر میں ایک واقعہ پڑھے ہے اور لوگاں نو سمجھان واسطے او نہ واقعہ بیان کیتا ہے کہ آج اگر باپ دی خدمت کرو گے کل نو اپنی اولاداں دے کولو کروا لو گے, تے نہیں کرو گے تے کل نو تہاڈیاں اولاداں وی اوہی تہاڈے نال سلوک کرن گیاں کہ جیڑا تسی اپنے باپ دے نال کر دے رہے ہو. ایک نوجوان وڈیرا او دا باپ ہے, شادی ہو گئی, اللہ نے ایک بیٹا عطا فرمایا. ہن گھر دے اندر باپ بیٹا اور ایدی بیوی بچہ رہ رہے نے.
تے آئے دینی بیوی جیڑی ہے اپنے خامن نو سسردیاں شکایتاں لگاندی رہندی ہے، تیرے باپ نے آج انج کر دیتا، یہ کر دیتا، وہ کر دیتا، اسی طرح باپ دیاں شکایتاں لگاندی۔ یہ خامن نے ایک کنوں سن کے دوسرے کنوں نکال دینا، وقت گزردہ جا رہا، تھوڑا عرصہ گزریا نا، یہ خامن رات نو کر آیا، یہ بیوی کہن لگی آج تینوں فیصلہ کرنا پائے گا، یا اپنے گھر دے اندر اپنے باپ نو رکھ لے یا منو رکھ لے، یاد رکھی اگر تیرا باپ تیرے گھر دے اندر منو نظر آیا پھر میں تینوں تیرے گھر دے اندر نظر نہیں آواں گی، اگر منو رکھنا چاہنا ہے تیرے گھر دے اندر استغفر اللہ تیرا منو بڑھا باپ نظر نہیں آنا چاہیے دا۔ بدبختی دا عالم اے ہویا، اس نوجوان نے بیوی دیاں گلاں نو سنیا، غصے دے نال اپنے کندیاں تے باپ وڈیرا باپ اونوں اٹھایا، رات دیاں تاریکیاں دے اندر سردی دے موسم دے اندر پہاڑ دی ایک اوڑ دے اندر غار دے اندر باپ نو چھڑ کے آن لگدا ہے، باپ پچھو اپنے بیٹے نو آواز دیندا ہے، اے میرے پیارے بیٹے منو پتہ منو امید نہیں تیرے کولوں کہ میں تیرے ترلے کرن تے تو منو اپنے کر لے جاویں، بیٹا تو جو بھی کرنا پیا ہے ٹھیک نہیں کردا پیا، میں تیرے کولو ہور تے کسے چیز دا مطالبہ نہیں کردا، بس ایک ہی چیز دا مطالبہ کرن لگا وا، سردیاں دیاں راتاں نے سردی دے موسم میں منو کھان پین واسطے تیرے کولو کچھ نہیں چاہیے دا، ہور کچھ نہیں، منو سردی دے کولوں بچن واسطے کوئی کمبل ہی دے دے، چادر یا کھیس دے دے۔ اس نوجوان دا ایک چھوٹا جہا بچہ، اوہی چھوٹا جہا بچہ اے دے نال گیا سی، اے نوجوان اپنے بیٹے نو کہن لگا اوے جلدی دے نال گھر جا دے دادے واسطے کمبل لے کے آ، ہے اے چھوٹا بچہ ہے لیکن اللہ دی قسم انہیں کم جیڑا وڈیاں نالوں بھی وڈا کر کے دکھا دیتا ہے۔ بچہ گھر آیا تے جناب ایک کمبل نو پکڑ دائے، اس کمبل دے دو حصے کر دائے، کمبل نو پھاڑ کے ایک حصہ پکڑ لیندہ ہے، دوسرا اپنے گھر دے اندر رکھ کے باپ دے کول آ گیا، باپ نو لے آ کے کمبل دیتا، اوے بدبختہ کی کر کے آ گئے ہیں، چنگا پلا کمبل سی دو حصیاں دے اندر تقسیم کر دیتا ہی، دوسرا ایدہ حصہ کی تھئی ہے تے بچہ ہے تے گل بڑی پیاری کردہ ہے، آندہ ہے ابو جان میری سمجھ دے اندر جیڑی گل آئی ہے، آج اے تسی کمبل دا ایک حصہ اپنے دادے نو دے دیو اور دوسرا جیڑا میں کمبل دا دوسرا حصہ گھر چھڑ آیا وہاں او میں سنبھال کے رکھاں گا، ابو جان جدو میں تو اڈی طرح جوان ہو جاواں گا اور تسی میرے دادے دی طرح وڈیرے ہو جاؤ گے تو اڈیاں جدو طاقتاں جواب دے جان گیا، جدوں تو اڈیاں ہمتاں جیڑیاں نے کمزوریاں دے اندر بدلیاں جان گیا، اے میرے ابو جان جدو تسی بڑھاپے دے اندر ہوو گے لاغڑ تے کمزور ہو جاؤ گے، ابو جان میں جوانی دے عالم دے اندر تو انہوں بھی اپنے کروں اٹھا کے اس غار دے اندر چھڑ جاواں گا اور او جڑی گھر چادر چھڑ کے آیا وانا ابو جان او میں چادر لے آ کے تو انہوں دے آنگا، اے میرے ابو جان جو آج تسی اپنے باپ دے نال کرو گے اوہ کو جیتے میں کرانگا، میرے بھائی پتہ اے چلے آ جو کریں گا اوہی پریں گا، جو بیجیں گا اوہی وڈیں گا، اور آخری بات سماعت فرمان دے جانا، جس طرح مانو اپنی اولاد دی جدائی برداشت نہیں ہوندی، اس طرح باپ کو لومی اولاد
دی جدائی گوارا نہیں ہوندی اور یار نہ آکھیا کر کہ صرف ماں نو ہی اولاد نال محبت ہوندی ہے صرف ماں ہی اولاد دی جدائی دا صدمہ جان دی ہے نانا ویرا باپ کولوں بھی اولاد دی جدائی برداشت نہیں ہوندی پوچھ کے ویکھ اس باپ دے کولوں جن نے کمزور کندیاں تے جوان اولاداں دی میت نو اٹھایا ہوئے جس باپ نو جوان اولاداں دیاں خوشیاں ویکھنیاں نصیب نہ ہوئیاں ہون چند جمعے پہلے ساڈی جماعت دے بڑے پیارے خطیب قاری محمد حنیف ربانی صاحب نے دوران خطبہ آکھیا سی میرے بیٹے صفی الرحمان نو فوت ہوئے 1 سال ہو گیا ہے میرے اندر انی ہمت حوصلہ نہیں رہا کہ میں ایک دفعہ بھی قبرستان دے اندر اپنے بیٹے صفی الرحمان دی قبر تے گیا ہوا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ دا جوان پتر اچانک ایکسیڈنٹ دے اندر فوت ہو گیا پتر دیاں بوٹیاں اکٹھیاں کر کے جنازہ پڑھایا تے شیخ القرآن نے پتر دی جدائی دے اندر لڑکھران دی ہوئی زبان دے نال اس ویلے آکھیا سی ایتھوں اٹھن جنازے گبروں آندے ایتھوں اٹھن جنازے گبروں آندے گل پین لباس فقیران دا پٹرے تے لیراں جسم دیاں پٹرے تے لیراں جسم دیاں بس رہے نشان سریران دا اے دولت آندی دس دی سبنانو اے دولت آندی دس دی سبنانو پھر بن دیئے کعب نیرے دا میرے بھائی جس طرح دسنا میں اے چاہنا وا جس طرح ایک ماں دی ممتا اپنی اولاد دی جدائی برداشت نہیں کر دی اسی طرح باپ بھی اپنی اولاد دی جدائی برداشت نہیں کردا مدینہ طیبہ دے اندر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد محبت نہ بلند آواز نہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے ایک آدمی ہے کلاب بن امیہ نوجوان ہے بڑی زیادہ اپنے باپ دی اور ماں دی دیکھ بھال کردہ سی اور اینی انہاں دی خدمت کردہ سی کہ لوگ اچھی طرح جان دے سن کہ اے کلاب جیڑا اپنے والدین دا بڑا احترام اور بڑا ادب کرنے والا ہے کلاب بن امیہ نو پتا چلے کہ اسلام دے اندر جہاد دی بڑی فضیلت ہے جہاد دا بڑا مقام ہے امیر المومنین دے کول آئے آکے آندے نے اے امیر المومنین جی میرا جی کردہ ہے لشکر اسلام نو ایران دی طرفے تسی جہاد واسطے بھیجن لگے ہو اینا دے جذبات ویکھ کے میرا بھی دل کردا ہے کہ میں بھی کفار دے نال جا کے جنگ کراں لڑائی کراں اور جامع شہادت نوش کراں بچ جاواں تے غازی بن جاواں امیر المومنین بڑے خوش ہوئے کہ ایک نوجوان اپنے آپنو اللہ دے رستے دے اندر وقف کر رہے آئے نام لشکر اسلامی دی فوج دے اندر کلاب بن امیہ دا تحریر کر دیتا گیا ہے تے جناب کلاب بن امیہ اپنے کر گئے نے جا کے والدین نو اپنے جذبات تو اپنے خیالات دے کولوں اپنی خواہشات تو آگاہ کر دینے تے باپ اپنے بیٹے کلاب نو کہن لگا یار کلاب تینوں پتہ ہے کہ اسی ایک لمحے واسطے بھی تیرے تو جدائی نہیں حاصل کر سکتے کلاب پتر جب تک میں تینوں ویکھ نہ لواں منوں چین تے سکون نہیں آندا بیٹے تو ہی تے ساڈیاں خدمتاں کرن والا ہے تو تے ساڈی دیکھ بھال کرن والا ہے اے میرے پتر کلاب اگر تو جہاد تے چلا گیا کون ساڈی دیکھ بھال
خیال کرے گا؟ کون سے آڈا خیال رکھے گا؟ پتر جہاد تے نہ جاویں، سانو کلیاں نو چھڑ کے نہ جاویں۔ کلاب بن امیہ کہن لگا اے میرے ابو جان، میں جیڑا فیصلہ کیتا ہے او میرے حق دے اندر بہتر ہے۔ ماں اور باپ نے ناویں ہاں کر دیا ہویا اجازت دے دیتی ہے۔ ہن کلاب بن امیہ جیڑے نے لشکر اسلامی دی فوج دے نال ایران دے بارڈر دے چلے جاندے نے۔ ادھروں ماں اور جناب امیہ جیڑے نے بیٹے دی جدائی دے اندر غم زدہ رہ رہے نے۔ باپ دی کیفیت اے بن چکی ہے، باپ رات دیاں طریقیاں دے اندر سون لگدا ہے تے کلاب کردا رہندا ہے، دن چڑھدا ہے تے کلاب نو یاد کردا رہندا ہے۔ ایک دن امیہ الکنانی اپنے باغ دے اندر بیوی دے نال بیٹھے ہوئے نے تے کلاب نے ویکھیا کہ جنا کلاب دے باپ امیہ نے ویکھیا کہ اینا درختاں تے پرندے اپنے بچیاں دے نال پیار محبت نچھاور کر رہے نے۔ امیہ نے پرندیاں نو اس حالت دے اندر ویکھیا، امیہ الکنانی دیاں اکھاں دے اندر آنسو آ جاندے نے۔ بیوی امیہ نو ویندی ہے تے آپ بھی رون لگ پیندی ہے۔ کلاب دے باپ امیہ دے کولوں بیٹے دی جدائی برداشت نہیں ہو رہی۔ ایک دن بڑی زیادہ محبت دے اندر آگے روندے امیر المومنین عمر فاروق دی خدمت دے اندر مسجد نبوی دے اندر چلے جاندے نے اور غصے دے نال امیہ الکنانی فرماندے نے اے امیر المومنین جی اگر میرا بیٹا تسی میرے کول نہ بلایا میں میدان عرفات دے اندر جا کے تواڈی شکا تواڈے واسطے بد دعا کرانگا۔ امیر المومنین سمجھ جاندے نے کہ ایک باپ نو اپنے بیٹے دے نال بڑی زیادہ محبت ہے۔ ایک آدمی نو روانہ کیتا کہ جلدی دے نال امیہ دے بیٹے کلاب نو بلا کے لے آندا جائے۔ چند دناں دے بعد کلاب بن امیہ امیر المومنین دی خدمت دے اندر حاضر ہوندے نے۔ حضرت عمر فرماندے نے او یار کلاب کس طرح اپنے باپ دیاں خدمتاں کردہ رہنا ہے، کس طرح دا اپنے باپ دے نال شفقت برے طریقے دے نال تو پیش آنا ہے کہ تیرے باپ نے تیری جدائی دے اندر رو کے حال ہی کوئی نہیں چھڑیا۔ تے جناب کلاب بن امیہ فرماندے نے اے امیر المومنین جی میں اپنے باپ دی بڑی زیادہ خدمت کرنے والا ہاں، میریاں کئی اونٹنیاں نے اور سب نالوں جیڑی اچھی اور طاقتور اونٹنی ہے او دا میں چنگی طرح حوانہ صاف کرنا وا، انہوں میں آرام کرنا واسطے وقت دے دینا وا، انہوں میں اچھا بلا کھلانا تے پلانا وا۔ امیر المومنین جی پھر میں اپنے ہتھاں دے نال اس اونٹنی دا دودھ چوگے میں اپنے باپ نو پلانا وا۔ امیر المومنین فرماندے نے اچھا ازما کے ویکھ لینے میں تینوں اشارہ کرانگا تیرے باپ نو علم نہیں ہونا چاہیے دا تو اسی طرح اپنے باپ واسطے جس طرح اہتمام کرنا ہے اسی طرح دودھ لے کے آنا ہے۔ امیر المومنین نے ایک آدمی نو بھیجیا جاؤ امیہ الکلانی نو بلا کے لے آیا جائے۔ امیہ کمزور قدمانو اٹھاندا امیر المومنین دی خدمت دے اندر آ گیا۔ امیر المومنین فرماندے نے سناؤ امیہ جی کی حال ہے تے کلاب دا باپ امیہ کہن لگا امیر المومنین جی حال کی دسنا وا، حال کی تو انو دسان جیڑی تو انو کفیت نظر آ رہی ہے بس اوہی میرا حال ہے۔ امیر المومنین جی بس دل دی ایک ہی تمنا تے آرزو ہے دنیا تو جان تو پہلا میں اپنے کلاب نو سینے لگا کے او دے چہرے تو بوسے للواں رج کے میں او دے نال پیار تے محبت کر لواں۔ امیر المومنین فرماندے نے اشارے دے نال کلاب نو کہندے نے کہ دودھ لے کے آؤ۔ کلاب بن امیہ جس طرح اپنے باپ نو پہلے دی طرح دودھ دا اہتمام
काम करदा सी, जिस तरह दुध चो के अपने बाप नूं पिलांदा सी, उसे तरह एहतमाम दे नाल ऊंटनी दा दुध चो के ते अमीरुल मोमिनीन दी खिदमत दे अंदर पेश कर देता है। उमैया अल किनानी दी रो रो के नजर भी काफी कमजोर हो चुकी है। उमैया नूं इल्म ही कोई नहीं कि मेरे बेटे नूं कुलाब नूं अमीरुल मोमिनीन ने बुला ले आए। अमीरुल मोमिनीन ने दुध दा प्याला पकड़िया है ते उमैया अल किनानी नूं पकड़ा देता है। लै उमैया दुध दा प्याला पी लै। उमैया अल किनानी ने अपने हत्थां दे नाल दुध दा प्याला पकड़ के अपने होंटां दे करीब कीता है। उमैया अल किनानी दियां नाले डीखरां निकल जांदियां ने ते नाले अपनी जुबान तो आंदे ने ए अमीरुल मोमिनीन जी, अल्लाह दी कसम है मैनू इस दुध दे प्याले दे विचों अपने बेटे कुलाब दी खुशबू महसूस हो रही है। अमीरुल मोमिनीन ने उमैया अल किनानी दी जिदों इन्नी गल सुनी, अमीरुल मोमिनीन दियां भी डीकरां निकल जांदियां ने। फरमांदे ने ए उमैया परेशान ना हो, मैनू पता चल गया है कि तू अपने बेटे दी जुदाई बर्दाश्त नहीं कर सकदा। लै आ तेरा बेटा कुलाब आ गया है, एदे नाल रज रज के मुहब्बतां निछावर कर लै। कुलाब नू बेटे कुलाब नू बाप उमैया ने अपने सीने दे नाल लगाया है ते रो रो के अपने बेटे दे बोसे लै रहा है। अमीरुल मोमिनीन भी ये नज़ारा वेख के रो रहे ने, और जेड़े साथी करीब बैठे ने वो भी आंसू बहा रहे ने। मेरे भाई मनना पएगा, सिर्फ मां नू ही औलाद दी जुदाई बर्दाश्त नहीं हुंदी। अल्लाह दी कसम है बेटियां दी जुदाई या बेटियां दी जुदाई बाप नू भी नहीं बर्दाश्त हुंदी। और आखिरी मैं तेनू बात कहनी चाहना वा, कर ले बाप दी ताबेदारी, जेकर जन्नत जाना प्यो राजी ते रब राजी, आखे नबी रब्बाना बेटे कारण बाप प्यारा, बेटे कारण बाप प्यारा, 100 से आप करदा दिन ते राती मेहनत कर कर, मरनो मोल न डरदा, लाड लडावे पुत्र ताई होया आप न माना। कर ले बाप दी ताबेदारी, जेकर जन्नत जाना प्यो राजी ते रब राजी, आखे नबी रब्बाना। और हाथ चुक आखे या रब साईं, हाथ चुक आखे या रब साईं, कर जवान हाथ चुक आखे या रब साईं, सुन मेरिया फरियादा, कर जवान तू दिल दा टुकड़ा ते पूरियां कर मुरादा। शाला जवानिया रज रज माने मेरा पुत्र शहाना, कर ले बाप दी ताबेदारी, जेकर जन्नत जाना। और जन्नत दोज़ख बाप है तेरा, विच हदीस दे आया, बाप है जन्नत दा दरवाजा, ए पाक नबी फरमाया। बुढ़रे प्यो नू उफ ना आखी, रब दा हुक्म शहाना, कर ले बाप दी ताबेदारी, जेकर जन्नत जाना प्यो राजी ते रब राजी, आखे नबी
ربانا۔ اسی واسطے اللہ دا قرآن کہہ رہا ہے کہ لوگو جتھے ماں دی خدمت کرنی ہے اوتھے باپ دی بھی خدمت کرنی ہے۔ جس طرح ماں دا ادب و احترام کرنا لازم و ملزوم ہے، اسی طرح باپ دا احترام کرنا بھی لازم و ملزوم ہے۔ اللہ دے کولو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، اور جنہ دے والدین دنیا تو جا چکے نے اللہ انہاں دیاں قبراں نو بہشت بری بنائے، جنہ دے باپ اور جنہ دیاں ماواں زندہ نے اللہ انہاں نو صحت و عافیت ایمان والی نیکی والی لمبی تو لمبی زندگی عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔